انشاءاللہ چند گزارشات مقام اہل بیت دے عنوان تے عرض کرانگا۔ دعا کرو اللہ نبی پاک دے دھار والے اندہ بھی احترام کرن دی توفیق دے وے تے اللہ نبی دے گھر والے اندی بھی عزت کرن دی توفیق دے وے۔ احباب گرامی، ساڈا ایمان ہے کہ جس طرح عرش والے رب رحمان نے اپنے پیغمبر دی ذات واسطے دین سب تو اعلیٰ ان منتخب فرمایا، سب تو برتر رسالت دا چناؤ فرمایا، سب تو بہتر شریعت دا انتخاب فرمایا، سب تو بہتر کتاب دا چناؤ فرمایا، سب تو بہتر امت دا انتخاب فرمایا۔ اویں اے ساڈا عقیدہ ہے جویں نبی پاک دا زمانہ آلہ ہے اویں میرے نبی دا گھرانہ بھی آلہ ہے۔ جتنے دوست و احباب بیٹھے نے محبت دے نال سماعت کریا جے، میں آل رسول دا تعارف تواڈے سامنے رکھاں گا تے اے بات ذہن نشین کر لو کہ نبی پاک دے گھرانے دی محبت تو بغیر ایمان وجود وچ نہیں آندا، ایمان نامکمل ہی نہیں، او بندہ ایمان تو محروم ہے، تہیے دامنے جیدے دل دے اندر نبی پاک دے گھر والے اندی اہل بیت دی محبت نہیں۔ اور منجتے محبت دے نال انج کہہ دیاں کہ جویں جنت دے داخلے واسطے عقیدہ توحید ضروری ہے، عقیدہ رسالت ضروری ہے، جویں جنت دے داخلے واسطے تمام کتب اور رسولاں تے ایمان ضروری ہے، اومیں تمام نبی پاک دے اصحاب اور اہل بیت دی محبت بھی لازم اور ضروری ہے۔ آئیے بڑے اختصار دے نال میں بلا تمہید اپنی بات دا آغاز قرآن مبین دی اس آیت مبارکہ تو کرنا چاہنا۔ احباب ذرا آگے تشریف لے آؤ تاکہ جڑے دوست آ رہے نے آجو آجو مہربانی کرو ذرا جگہ خالی پئی ہے کیا؟ جی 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 احباب گرامی جی آجیے آگے تشریف لے آئیں احباب۔ ادھر جگہ خالی جو پئی ہے کیا ہو؟ اصل بیان میرے تو بعد ساڑھے فیصل آباد تو تشریف لے آئے ہوئے معزز مہمان قاری احمد حسن ساجد صاحب دا ہوئے گا، تو میں انشاءاللہ بلا تمہید اپنی گزارشات دا آغاز کرنا چاہنا، بڑی محبت دے نال سماعت فرمانا۔ تو آئیے حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ مینوں اپنی اولاد نالوں زیادہ، اپنے اہل نالوں زیادہ، اپنے گھر والیاں نالوں زیادہ نبی پاک دا گھرانہ عزیز ہے، نبی پاک دی آل محبوب ہے۔ تو آئیے میں قرآن پاک دی آیت تطہیر دی تلاوت کرنا چاہنا، اور اے آیت ہر ممبر تے تلاوت ہوندی ہے، ہر مجلس دے اندر پڑھی جاندی ہے، ہر محب اہل بیت آیت تطہیر دی تلاوت کردہ ہے، لیکن آئیے ذرا اس طالب علم دی زبانی اس قرآن پاک دی آیت دا مفہوم سمجھنا۔ 22واں پارہ ہے سورۃ الاحزاب ہے، رب کائنات نے ایتھے نبی پاک دے کرانے دا تذکرہ کیتا ہے۔ اللہ فرماندے نے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے، یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ اللہ فرماندے نے اے میرے نبی جی اعلان فرما دیو
کائنات دیاں عورتاں نو اے پیغام سنا دیو میں پوری کائنات دے اندر نبی پاک دے گھرانے نو عزت و مقام بخشے آئے اے میرے نبی دیو بیویو تسی عام عورتاں جیسیاں نہیں اللہ پاک نے توانو نبی پاک دے عقد دے اندر توانو نبی پاک دے نکاح دے اندر لے آکے نبی پاک دے بستر تے سلا کے تمام کائنات دیاں عورتاں تو افضل تے اعلیٰ بنا دیتا ہے اللہ فرماندے نے اے نبی دے اہل بیت اے نبی دیو گھر والیو تسی کائنات دے وچوں ممتاز ہو کائنات دے وچوں افضل تے اعلیٰ ہو تسی کی کرنا ہے حضرات گرامی آئیے قرآن پاک دے الفاظ سے غور فرمانا اللہ فرماندے نے اے نبی دے اہل بیت ان تقیتنا تسی تقوی اختیار کرو تے تقوی کی میں اختیار کر سکتیاں جے اللہ رب العالمین نے مخاطب نبی پاک دیاں بیویاں نو کیتا ہے تے اللہ نے مراد ساری کائنات دیاں عورتاں واسطے خطاب عام ہے اللہ اکبر اللہ میرے بھائی بڑی عقیدت دے نال سننا میرے نبی پاک دیاں بیویاں ساڑیاں کی لگ دیاں نے بولو نبی پاک دیاں بیویاں ساڑیاں اے نام نہاد مومن نام نہاد مسلم کہندا ہے میں عائشہ نو ماں نہیں ماندا میں آنا قرآن کہندا ہے کہ نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے تے نبی پاک دیاں بیویاں نو ماواں اوہی مننے گا جیڑا اصلی مومن ہے اصلی مسلمان ہے تے جیڑا امہات نہیں مندا او دائرہ اسلام دے اندروں خارج ہے آئیے احباب گرامی میں نبی پاک دے گھرانے دا تذکرہ کرنا چاہنا بڑی عقیدت دے نال اللہ دے قرآن دیاں آیات تے غور فرمانا اللہ فرماندے نے اے نبی دیو بیویو تسی ساری کائنات دیاں عورتاں دے وچوں ممتاز ہو تسی دولت تقوی اختیار کرو کسے اجنبی دے نال کسے غیر محرم دے نال دبے لہجے دے اندر گفتگو نہ کرو بلکہ ایک قاعدے دے مطابق تسی گفتگو کرنی ہے اللہ رب العالمین نے اگلی آیت دے اندر جنوں آیت تطہیر کہندے نے اللہ رب العالمین نے نبی پاک دے گھرانے دا ذکر فرمایا ہے اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّا وَلَا تبرجنا تبرج الجاہلیت الاولی وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَآتِينَ اللَّهَ وَرَسُولًا إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تطہیرا اللہ رب العالمین نے فرمایا اے میرے نبی پاک دیو بیویو تسی اپنے گھراں دے اندر قرار پکڑو پہلیاں جاہلہ عورتاں دی طرح اپنے وجود دا بناؤ سنگار نہ کرو نماز قائم کرو زکاة ادا کرو اللہ تے دے رسول دی اطاعت کرو اے نبی دے اہل بیت اللہ چاہ رہے نے ہر برائی نو ہر خطا نو ہر عیب نو تو اڈے تو دور کر کے توانو اللہ رب العالمین ہر برائی تو اللہ رب العالمین پاک کر دے وے حضرات گرامی بڑی عقیدت دے نال عرض کرنا چاہنا اے نبی پاک دے گھرانے دا تذکرہ ہے تسی آکھو گے نبی پاک دی آل دا تذکرہ ہو رہا ہے گال نبی دیاں ازواج دی ہو رہی ہے اللہ دی قسمیں انصاف دے نال قرآن دیاں آیات دا تسی معنی سن چکے ہو اس پورے رکوع دے اندر اللہ رب العالمین نے مؤنث دے سیغے استعمال فرمائے عورتاں دا تذکرہ فرمایا ہے پتہ کی چلیا میرے نبی پاک دے اہل بیت دے اندر سب تو پہلا میرے نبی دیاں بیویاں شامل نے محبت دے نال انج کہہ دیواں پہلے بیویاں آپ سرکار دیاں
گل سمجھ آ رہی جے نا؟ ایکو تھوڑی جی بند کر دو، ایکو زیادہ ہوگی۔ آئیے احباب گرامی بڑی عقیدت دے نال عرض کرام، دوبارہ آیت تطہیر سنیے۔ اللہ رب العالمین نے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَا الصَّلَاةَ وَآتَيْنَا الزَّكَاةَ وَآتَيْنَا اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ اکبر اللہ میرے بھائی، اللہ رب العالمین نے اے آیتاں دا سیاق و سباق پڑھو، وقت درکار نہیں تے سورہ احزاب دیاں اناتاں دا تینوں ترجمہ سناواں، آیات دی تلاوت سناواں۔ ایتھے اللہ رب العالمین نے 20 آیات نبی پاک دے گھرانے دی شان دے اندر اتاریاں نے، تے اللہ رب العالمین نے ازواج مطہرات دا تذکرہ کیتا ہے۔ اللہ اکبر اللہ، تے تسی جان دے عام فہم الفاظ دے اندر جدوں اہل بیت دا نام لیا جائے، گھر والیاں دا نام لیا جائے، ادوں سب تو پہلے بیوی مراد ہے۔ اس واسطے قرآن دی آیتاں دا میرے بھائی خلاصہ میں انج عرض کرنا چاہنا، میرے نبی دے گھرانے دے اندر کون کون شامل نے؟ جے ادھر تکو تے بڑی عقیدت دے نال انصاف دے نال نبی پاک دے گھرانے دا تعارف کرواواں۔ پہلے بیویاں آپ سرکار دیاں، ایک روایت دے مطابق میرے پاک نبی دیاں 13 بیویاں، یا ایک روایت دے اندر میرے پاک نبی دیاں 11 بیویاں، ساریاں اہل بیت دیاں سالار نے۔ جیڑا بندہ اہل بیت دا موضوع بیان کردہ ہے، محافل کرواندہ ہے، مجالس دا انعقاد کردہ ہے، میرے نبی پاک دے حسنین کریمین دا تذکرہ تے ہوئے، سیدہ زہرہ تے پیارے علی دا تذکرہ تے ہوئے، علی دے بچیاں دا تذکرہ آئے، اہل بیت دے اندر ماں عائشہ و حفصہ، حضرت جویریہ، سیدہ حضرت ماریہ دا تذکرہ نہ آئے۔ او بندہ قرآن دی آیتاں دے نال انصاف نہیں کر رہا، آؤ بڑی عقیدت دے نال محبت دے نال عرض کرنا چاہنا، میرے پاک نبی دے گھرانے دا تعارف قرآن کی کہندا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اکبر اللہ، پہلے بیویاں آپ سرکار دیاں، پھر بیٹیاں شاہ ابرار دیاں، اور نواسے نواسیاں اولاد تمام، انہاں ہستیاں دی کر لے خوب پہچان، مولا دیتی ہے جنہاں نو عالی شان۔ ماشاءاللہ آج دی اس بزم دے ساڑھے مہمان خصوصی حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب تشریف لے آئے نے، انشاءاللہ کچھ ہی وقت بعد حضرت دا خطاب ہوئے گا، دعا فرماؤ علماء کرام دی تشریف آوری اللہ اپنی بارگاہ عالیہ دے اندر مقبول و منظور فرمائے۔ توجہ ہے جے نا؟ تو آئیے بڑی عقیدت دے نال میں عرض کرنا چاہنا نبی پاک دے گھرانے دا تعارف، میرے نبی پاک دی جناب والا شان اقدس دے اندر آپ دے میرے نبی کریم علیہ السلام دے سینہ اطہر تے جدوں قرآن دی آیت تطہیر نازل ہوئی، علی فاطمہ نو کول بلایا سی، علی فاطمہ نو کول بلایا سی، گودی حسن و حسین نو بٹھایا سی، اتے چادر تان کے نبی سلطان، مولا کر دے اینا دی تطہیر دا اعلان، مولا دیتی ہے جنانو عالی شان۔ بڑی عقیدت دے نال عرض کرنا چاہنا اہل بیت نبیو جیڑے نے
کیتے قرآن حدیث نکھیڑے نے ہویا صدقہ جنہ تے ہمیشہ حرام اہل بیت دی کر لے خوب پہچان میرے نبی پاک علیہ السلام دیاں ساریاں بیویاں ازواج مطہرات اہل بیت نے او دی کی دلیل ہے حضرات گرامی بڑی عقیدت دنال قرآن دیاں آیات غور کرنا اللہ رب العالمین نے جناب حضرت ابراہیم دی بیوی دا تذکرہ فرمایا ہے سپیکر چلن دیکھ جگہ تے دی آواز سیٹ رہن دیو ایکو بند کر دیو اللہ رب العالمین نے نا سورہ ہود 72 نمبر آئے تھے ادھر توجہ کریاں جے ذرا اللہ رب العالمین نے ایک نبی دی بیوی دا تذکرہ کیتا ہے نبی ابراہیم ہے تے بیوی سارا ہے مشائخ تشریف فرمانے اہل علم موجود نے حضرت سارا ابراہیم نبی دی بیوی نو سورہ ہود دے اندر اللہ نے اہل بیت آکھے آئے سورہ طٰہٰ پڑھ کے دیکھ لے حضرت موسیٰ نبی دی بیوی جناب شعیب دی بیٹی نو اللہ نے اہل بیت آکھے آئے ہن میں نو ایمان نال دس جیڑا قرآن ابراہیم نبی دی بیوی سارا نو اہل بیت کہندا ہے جناب موسیٰ دی بیوی حضرت شعیب نبی دی بیٹی نو اہل بیت کہندا ہے او قرآن اس بات دا بھی تذکرہ کر رہا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرے بھائی بڑیاں بڑیاں مجالس دے اندر آیت تطہیر دی تلاوت ہوئے گی بڑے بڑے میرے بھائی کانفرنساں دے اندر بڑے بڑے پروگراماں دے اندر اے آیت دی تلاوت ہوئے گی اگر اس آیت دے نال انصاف کرے گا تے اہل حدیث دا طالب علم انصاف کرے گا آئیو بڑی عقیدت دے نال عرض کرنا چاہنا میرے نبی کریم علیہ السلام دا نکاح مبارک سیدہ زینب بنت جہش دے نال ہویا ولیمے تو فراغت تو بعد دعوت ولیمہ دے اندر میرے پاک نبی دے صحابہ کرام شریک ہوئے اس دعوت تو بعد میرے آقا علیہ السلام نے ارادہ بنایا آپ اپنے کاروالیاں دے کول اپنے اہل بیت دے کول تشریف لے کے جان دینے میرے آقا چل دیاں حضرت حفصہ دے حجرہ پاک دے اندر آئے میرے آقا فرماندے نے السلام علیکم یا اہل البیت ادھر میرے وال تکیاں جے ذرا میرے آقا علیہ السلام حضرت ماریہ دے حجرہ دے اندر آئے آپ فرماندے نے السلام علیکم یا اہل البیت حضرت جویریہ دے گھر دے اندر آئے میرے آقا فرماندے نے السلام علیکم یا اہل البیت میرے آقا حضرت سیدہ زینب دے حجرہ دے اندر آئے میرے آقا فرماندے نے السلام علیکم یا اہل البیت میرے آقا ماں عائشہ دے حجرہ دے اندر آئے آپ فرماندے نے السلام علیکم یا اہل البیت حدیث بخاری شریف دے اندر ہے انیاں ایتم انیاں حدیثاں پڑھن دے باوجود جیڑا بندہ نبی پاک دے گرانے دے اندر بیویاں دا تذکرہ نہ کرے او سمجھ لو منافق بے ایمان ہے او دے دل دے اندر نبی پاک دے گرانے دا احترام نہیں میں تے محبت دے نال نبی پاک دے گرانے دی تعریف کر دیا رہنا ہے احباب گرامی جے ذوق تے توجہ دے نال محبت دا اظہار کرے آجے کی شان دساں امی عائشہ دا کیوں جی اہل بیت دے اندر جناب عائشہ شامل لینا تے کہو سبحان اللہ بڑی عقیدت دے نال عرض کرنا چاہنا کی شان دساں امی عائشہ دا جن دے حق وچ رب دا قرآن آیا جن دے در اقدس تے چل چل کے جبریل وی کرن سلام آیا اے تاں بیٹی پاک صدیق دیے جی دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے سارے بولنا ہے اصحاب نبی دے پیارے نے تیرے ذوق دے این مطابق جملہ ہے کیا حسن و حسین دیاں شانہ
जिन्हां हस्तियां दा नाम उच्चा है, जिन्ना नाम उच्चा है उन्हां प्यार नाल कहो सुभान अल्लाह। अर्ज करना चाहना बड़ी अकीदत दे नाल कि तहारत तो तकद्दुस का ज़ैन बैठा है, मेरी ज़हरा के जीवन का चैन बैठा है। ऐ महबूब सजदे को जरा लंबा कर दे कि तेरी पुश्त पे मेरा हुसैन बैठा है। मोहब्बत दे नाल जिंदाबाद जिंदाबाद। बड़ी अकीदत दे नाल अर्ज करना चाहना अहबाबे गिरामी बड़ी मोहब्बत दे नाल तवज्जो दरकार है तुहाडी। क्या हसनो हुसैन दियां शाना। अल्लाह जानदा मैं किते होर पढ़दा हुंदा ना ते बड़ा मुहब्बत ते बड़ा प्यार मिलना सी। तुसीं पता नहीं अपने पिंड दा समझ के ध्यान नहीं जे कर रहे, सज्जा हाथ चुक के कहो सुभान अल्लाह। कि नबी के पसीने से फूल बनते हैं और नबी के नक्शे कदम से उसूल बनते हैं। और तू देख अली के बच्चों की शान के जिनकी सवारी मेरे रसूल बनते हैं। बड़ी अकीदत दे नाल अर्ज करना चाहना क्या हसनो हुसैन दियां शाना। सारा जग है जिसदा दीवाना, ज़हरा दियां अखियां दे नूर दोवें, ज़हरा दियां अखियां दे नूर दोवें। और हैदर दे जिगर दे पारे ने असहाब नबी दे प्यारे ने। अहबाबे गिरामी अर्ज करना चाहना मेरे नबी पाक अलैहि सलाम दियां बीवियां मी अहले बैत, मेरे नबी पाक अलैहि सलातो सलाम दियां बीवियां तो बाद अल्लाह ने जड़ी तरतीब कुरान दे अंदर बयान फरमाई है। या अय्युहन नबिय्यु कुल्ली अज़वाजिका व बनातिका व निसाइल मुमिनीन युदनीना अलैहिन्ना मिन जलाबीबिहिन्ना ज़ालिका अदना अन युरफ़ना फला युज़ैन व कान अल्लाहु गफूरर रहीमा। कुरान मेरे नबी पाक दियां बीवियां तो बाद बेटियां दा पिया जिक्र कर रहा है। मेरे नबी पाक अलैहि सलाम दियां चार बेटियां, चारों शान वालियां, चारों मकाम वालियां, चारों मेरे नबी पाक अलैहि सलाम दे जिगर दा टुकड़ा है, चारों मेरे पाक नबी दियां अखियां दा चैन ते करार है। अहबाबे गिरामी बड़ी अकीदत दे नाल मेरे नबी पाक अलैहि सलातो व सलाम दियां चारों बेटियां कुरान ने जमा दा लफ्ज इस्तेमाल कीता है। जेड़ा जालिम कवे नबी पाक दी एक बेटी है ओ कुरान दा मुनकर है। कुरान ने जिवें नबी पाक दियां बीबियां वास्ते जमा दा लफ्ज इस्तेमाल कीता है, ओवें बेटियां वास्ते जमा दा लफ्ज इस्तेमाल कीता है। मेरे नबी पाक दी सब तो बड़ी बेटी सैयदा ज़ैनब कहो रज़ी अल्लाह तआला अन्हा, ए ओ मेरे पाक नबी दी बेटी है। अज तुसीं जिस बज़म दे अंदर शरीक हो, एक बेटी दी विलादत ते कॉन्फ्रेंस दे प्रोग्राम दा मुनक्कद कीता गया है। अहबाबे गिरामी मेरे पाक नबी दियां बेटियां कितनी शान वालियां। मेरे पाक नबी ने उस दौर दे अंदर बेटी नाल मुहब्बत करके दिखाई जिदों बेटी तो नफरत कीती जांदी, बेटी नूं हकीर समझिया जांदा, बेटी नूं जिंदा दरगोर कर दिता जांदा। आइए मेरे नबी पाक अलैहि सलाम ने बेटियां नाल मुहब्बत करके दिखाई। मेरे पाक नबी दी सब तो बड़ी बेटी सैयदा ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा मेरे नबी करीम अलैहिस्सलातो सलाम दे पीछे हिजरत करके आ रही ने। आप अपनी सवारी ते सवार ने। एक मेरे नबी पाक दा दुश्मन हब्बार बिन असवद दुश्मनियां दे अंदर इन्ना आगे बढ़िया, दुश्मनी ते मेरे पाक नबी दे नाल है। इन्हां नूं मेरे नबी पाक अलैहिस्सलातो सलाम दे नाल ते इख्तलाफ हो सकदा सी, पर मेरे नबी दी जात दी वजह तो बेटियां ते जुल्म कीता गया। बेटियां ते मेरे भाई
میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی آل تے ستم کیتا گیا. سیدہ زینب اپنی سواری تے سوار نے حبار نے نیزہ ماریا تے بڑی بے دردی تے بڑی بے رحمی دے نال حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ نو شہید کر دیتا گیا ہے. آپ دا حمل ساقط کر دیتا گیا ہے. ہم جناب خوشیاں غمی دے اندر تبدیل ہو گئیاں. میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اپنی بیٹی دے نال بڑا پیار سی. بیٹیاں والے ہو جان دے ہو اے بابل دے نال بیٹیاں کنی محبت کر دیاں نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ دی مرکت تے کھڑے نے. میرے آقا دیاں اکھاں چوں آنسواں دیاں لڑیاں لگ گئیاں. میرے آقا علیہ السلام رون لگ پے. صحابہ کہندے نے اللہ دے نبی جی تسی سانو چپ کروان والے, سانو تسی صبر دی تلقین کرن والے, اج آپ ہی رون لگ پے ہو. میرے آقا فرماندے نے اوے میرے صحابیو ہی افضل بناتی اصیبت فیا. اے میری زینب میری دی, اے زینب میری بیٹی بڑی افضلہ بیٹی سی. اے دی وجہ تو مینوں تکلیف دیتی گئی, اے دی وجہ تو مینوں مصیبت دے اندر دو چار کیتا گیا. میرے بھائی میرے نبی پاک دیاں چاروں بیٹیاں شان والیاں نے. کیوں جی؟ چاروں بیٹیاں میرے نبی پاک علیہ السلام دے جگر دا ٹکڑا نے اور اہل بیت دی صف دے اندر شامل نے. آئیے احباب گرامی بڑے اختصار دے نال میں اپنی گزارشات دا انشاءاللہ اختتام کرنا چاہنا. میرے تو بعد انشاءاللہ شہر فیصل آباد دے معروف خطیب ساڈے معزز مہمان قاری احمد حسن ساجد صاحب تشریف لے آئے نے. انشاءاللہ حضرت دا بڑا ہی شاندار خطاب ہونے والا ہے. میں تو انہوں انشاءاللہ شان پھر کسے ویلے سناواں گا. بس اج نبی پاک دے گھرانے دا تعارف ہی دسنا ہے تاکہ ساڈے دل دے اندر محبت پیدا ہو جائے اور اسی ہر وقت نبی پاک دے گھرانے دی محبت دا دم بھرنے ہاں. او نماز نہیں, او دعا نہیں, او خطبہ نہیں جی دے اندر میرے پاک نبی دے اہل بیت تے درود تو سلام نہ پڑھیا جائے. آئیے احباب گرامی میرے نبی پاک علیہ السلام دی دوسری بیٹی حضرت رقیہ ہے. میرے نبی کریم علیہ السلام دی بڑی پیاری بیٹی ہے. آپ نے فرمایا میرے عثمان جا تو میری بیٹی دی اپنی بیوی دی عیادت کر, تینوں گھر بیٹھے انو اللہ بدریاں جنہ ثواب عطائے گا. تے فتح دی خبر ملی نا. اوچی بولو شانے سے آباد چاہ کے کہو زندہ باد. بڑی عقیدت دے نال عرض کرنا چاہنا میرے نبی کریم علیہ السلام دیاں چاروں بیٹیاں شان تے مقام والیاں نے. اللہ رب العالمین نے اہل بیت دے اندر سب تو پہلے نبی پاک دیاں بیویاں دا تذکرہ کیتا ہے, پھر آپ دیاں بیٹیاں دا تذکرہ کیتا ہے. مختصراً عرض کردہ جاواں میرے نبی کریم علیہ السلام دے تینوں بیٹے جو بچپن دے اندر فوت ہو گئے. حضرت عبداللہ جنہ دا لقب طیب و طاہر اے بھی شیر خاری دے اندر فوت ہو گئے. حضرت قاسم رضی اللہ عنہ اے بھی بچپن دے اندر فوت ہو گئے. اج نبی پاک دی تیسری نشانی ہے حضرت ابراہیم ماریا دے بطن دے اندروں ایک کوئی سیدہ ماریا دی جولی دے اندر اللہ نے لال عطایا. 17-18 ماہ دی عمر ہے. اے بچہ بھی انتقال کر جاندہ ہے. میرے نبی نو اپنے بیٹے دی وفات تے اپنے بیٹے دی جدائی تے غم بڑا ہے, لیکن میرے آقا علیہ السلام فرماندے نے میں اوہی کہاں گا جیڑا اللہ نے حکم کیتا ہے انا للہ و انا الیہ راجعون. اللہ اکبر. اللہ ادھر منافقہ نے مشرکہ نے اس چیز کی خوشی منائی کہ نبی پاک دی نورینہ اولاد فوت ہو گئی ہے. نبی پاک دی نورینہ اولاد فوت ہو گئی ہے. بیٹے دنیا تے نہیں رہے
تے انہاں دا نام مٹ جائے گا، مٹ گئے مٹتے ہیں اور مٹ جائیں گے آدھا تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا ان کا۔ اے کہندے نے پتراں دے نال تے نام زندہ ہوندا ہے۔ میرے بھائی اللہ چاہے تے بیٹیاں دی وجہ تو عزت عطا کر دے۔ حضرت مریم دی ماں نے چولی اٹ کے نظر من کے بیٹے دا مطالبہ کیتا سی، اللہ نے ایسی بیٹی عطا فرمائی کہ قیامت دی صبح تک اس بیٹی دی پاکیزگی دے تذکرے ہوندے رہن گے۔ تے میرے نبی پاک دی آل بھی حضرت فاطمہ رضی اللہ عنہا تو اللہ رب العالمین نے آل دا سلسلہ جاری فرمایا۔ احباب گرامی اے کہن لگے معاذ اللہ نبی پاک دی اولاد فوت ہو گئی، ابراہیم بھی فوت ہو گیا، نام مٹ جائے گا۔ اللہ رب العالمین نے فرمایا اے میرے نبی انا آتیناک الکوثر، تسی غم نہ کرے آجے، فکر نہ کرے آجے، قیامت دیاں دیواراں تک جتھے جتھے میں خدائی دا تذکرہ ہوئے گا، تو آڈی رسالت دا بھی تذکرہ ہوئے گا، آزان دیندر پہلے میرا ذکر ہوئے گا، پھر تیرا ذکر ہوئے گا، بیان دیندر پہلے میرا ذکر ہوئے گا، پھر تیرا ذکر ہوئے گا، نماز دیندر پہلے میرا ذکر ہوئے گا، پھر تیرا ذکر ہوئے گا، خطبے دیندر پہلے میرا ذکر ہوئے گا، پھر تیرا ذکر ہوئے گا۔ اے میرے محبوب ہر جگہ تے پہلے میں رب دی توحید دا ذکر ہوئے گا، پھر تو آڈی نبوت اور رسالت دا تذکرہ ہوئے گا، تو آنو مٹان والے مٹ جان گے۔ میرے نبی پاک دے دشمن، آپ دی آل دے دشمن آج بھی میرے بھائی ذلیل ہو رہے نے۔ عرض کرنا چاہنا بڑی عقیدت دے نال ایک حدیث مبارکہ سنو، میں اجازت دے دینا چاہنا میرے بھائی بڑی عقیدت دے نال عرض کران، میرے نبی دیاں بیویاں بھی اہل بیت نے، میرے نبی پاک دیاں بیٹیاں بھی اہل بیت، میرے نبی پاک دے بچپن دے اندر فوت ہونے والے بیٹے بھی اہل بیت، میرے نبی پاک دے چچا جڑے ایمان لے آئے، آپ تے مسلمان، آپ دے جناب میرے نبی پاک علیہ السلام دی نبوت دا اقرار کرنے والے بن گئے، او بھی اہل بیت نے، انہاں دیاں اولاداں بھی اہل بیت نے، تے جنہ دا 12 آئمہ معصومین کہہ کے تو تذکرہ ہی نہیں سندا، او بھی میرا سرمایہ ہے، میریاں اکھاں دی ٹھنڈ تے چین ہے، میرے دل دا قرار ہے۔ اے نبی پاک دا گھرانہ سارا ہی شان والا ہے، سارا ہی میرے بھائی عزت و عظمت والا ہے۔ آئیے بڑی عقیدت دے نال عرض کران تیرے ذوق دے این مطابق میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد مل کے کہو صلی اللہ علیہ وسلم۔ آپ نو نا بیٹی نال بڑا پیار سی، اور اے بیٹی دی ولادت تے پروگرام تسی سجایا ہے، بیٹی نال محبت کریا کرو، بیٹی نال پیار کریا کرو، بیٹی دے نال شفقت کریا کرو، او دی ضروریات دا خیال کریا کرو، او دی تربیت دا خیال کریا کرو، اور معاشرے دے اندر عمدہ تے بہتر تربیت دا حق ادا کریا کرو۔ ایک قیامت دا دن ہوئے گا، اے بیٹیاں توانو نبی پاک دا گوان عطا کر دیں گی۔ آئیے بڑی عقیدت دے نال میں گل مکا دینا چاہنا، بات شوق پورا کر لینا۔ نبی پاک علیہ السلام نا اپنی بیٹی نو ملن واسطے گئے، تے میرے آقا علیہ السلام نو بیٹی نال پیار بڑا سی، تے آپ علیہ السلام جے بیٹی کتے ملن واسطے نہ دی تے خود میرے آقا علیہ السلام تشریف لے جاندے، تے سیدہ فاطمہ آگے بڑھ کے نبی پاک علیہ السلام نال ملاقات لئی قدم بڑھاندیاں، میرے آقا علیہ السلام پیشانی تے بوسہ دیندے، آپ علیہ السلام سیدہ فاطمہ دے گھر دے اندر آئے۔ سنن الترمذی دی روایت ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا اے فاطمہ قیامت دا دن ہوئے گا، میں محمد صلی اللہ علیہ وسلم اور فاطمہ تو اور اے تیرے دوویں شہزادے اور اے جڑی شخصیت چار پائی تے آرام فرما رہی ہے، مراد علی دی ذات ہے۔ فرمایا جویں ایتھے اکٹھیاں اللہ جنت وچ بھی اکٹھیاں فرمائے گا۔ بڑی عقیدت دے نال عرض کرنا چاہنا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، میرے نبی دے گھر والے بھی
رضی اللہ تعالیٰ عنہم۔ آئیے احباب گرامی، بڑی عقیدت دے نال تواڈے ذوق نو سلام عرض کراں۔ میں بات سمیٹنا چاہنا، میرے نبی پاک دے گھر والے بھی عزت والے، آپ دے گھر والے بھی عزت و عظمت والے، جویں آپ دی ذات تے ایمان ضروری ہے اوویں کل اصحاب تے ایمان ضروری ہے، کل اہل بیت تے ایمان ضروری ہے۔ صرف پنجتن ہی پاک نہیں، میرا عقیدہ ہے صحابیات بھی پاک نے، امہات بھی پاک نے، نبی پاک نے نواسے و نواسیاں کل گرانہ پاک ہے، جویں پنجتن پاک ہے اوویں کل صحابہ و اہل بیت اے سب تن پاک ہے۔ تے اپنی محبت دا اظہار میرے شعراء دی زبانی لاہور دے اندر میرے ایک نوجوان شاعر اسلام مولانا جعفر طیار صاحب، بڑا پیارا انہاں دا قلم حرکت وچ آیا کہ بڑی محبت دے نال عرض کر دینے، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا۔ اللہ دی قسمیں اگر شریعت اجازت دے وے میں کفن تے بھی لکھوان دی وصیت کراں، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، میرے دل وچ عقیدت ہے محمد دے گھرانے دی، کراں ساری عمر نوکری نبی دے آشیانے دی، علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، اے ورثہ ہر مسلمان دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔